18ویں آئینی ترمیم پارلیمنٹ نے کیتی، اسیں تے صرف تجویز دتی سی۔ پارلیمنٹ آمد دے موقع تے حکومتی اتحاد دے صدارتی امیدوار آصف زرداری نے میڈیا نمائندیاں نال غیر رسمی بات چیت کیتی۔ اک سوال دے جواب تے ایہناں نے کہیا اے کہ آصف زرداری نے کہیا اے کہ 18ویں آئینی ترمیم پارلیمنٹ نے کیتی، اسیں صرف ایڈوائس کیتی سی۔ پہلے وی جو ہویا پارلیمنٹ نے کیتا، ہن وی پارلیمنٹ کرے گی۔ آصف زرداری نے گیلری چ موجود بیٹیاں آصفہ بھٹو، بختاور بھٹو تے داماد نوں گلے لایا تے پیار کیتا۔ صدارتی انتخابات ملتوی کرن تے محمود اچکزئی دی درخواست مسترد۔ محمود خان اچکزئی نے گزشتہ روز الیکشن کمیشن نوں درخواست دیندے ہوئے مطالبہ کیتا سی کہ جدوں تک الیکٹورل کالج مکمل نہیں ہوندا، اس وقت تک صدارتی الیکشن ملتوی کرائے جان۔ الیکشن کمیشن نے محمود خان اچکزئی دی درخواست مسترد کرن دا تحریری فیصلہ جاری کر دتا، جیہدے چ کہیا گیا اے کہ قومی تے صوبائی اسمبلیاں دے انتخابات 8 فروری نوں منعقد ہو چکے۔ آئین دے مطابق 30 دن چ صدارتی انتخابات لازم سی۔ الیکشن کمیشن نے اپنے فیصلے چ کہیا اے کہ محمود خان اچکزئی سمیت دیگر امیدواراں دے کاغذات نامزدگی جمع کرائے جا چکے نیں، جنہاں دی جانچ پڑتال وی ہو چکی۔ تحریری فیصلے چ کہیا گیا اے کہ محمود خان اچکزئی جانچ پڑتال دے وقت ریٹرننگ آفیسر دے سامنے پیش ہوئے۔ محمود خان الیکٹورل کالج دے مکمل نہ ہون تے اس وقت کوئی اعتراض نہیں اٹھایا۔ مسلح افواج قوم دی حمایت توں ملکی دفاع لئی پوری طرح تیار اے۔ آرمی چیف جنرل عاصم منیر نے رحیم یار خان دے قریب تربیتی علاقے چ فیلڈ ایکسرسائز دا دورہ کیتا۔ آرمی چیف نوں مشق شمشیر سحر دے بارے چ بریفنگ دتی گئی۔ آرمی چیف نے armour infantry, mechanized infantry, artillery, air defence, anti tank, guided missile سمیت مختلف عناصر دے مربوط فائر تے جنگی مشقاں دا مشاہدہ کیتا۔ مشق چ پاک فضائیہ دے طیاراں نے وی حصہ لتا۔ آرمی چیف نے مشق دے علاقے چ فوجیاں دے نال پورا دن گزارا۔ اس موقع تے جنرل عاصم منیر دا کہنا سی کہ پاکستان دی مسلح افواج قوم دی حمایت چ مادر وطن دی سالمیت تے خودمختاری دا دفاع لئی پوری طرح تیار اے۔ رمضان المبارک توں قبل ایل پی جی دی قیمت اچ 30 روپے فی کلو اضافہ۔ اک ہفتے دے دوران ایل پی جی قیمت اچ مجموعی طور تے 53 روپے فی کلو دا اضافہ ہویا، جس توں بعد ایل پی جی دی قیمت 257 روپے توں ودھ کے 310 روپے تک پہنچ گئی۔ چیئرمین ایل پی جی ایسوسی ایشن عرفان کھوکھر نے دسیا اے کہ ایل پی جی کوٹا ہولڈرز تے امپورٹڈ دے گٹھ جوڑ، اوگرا نوٹیفکیشن دے بغیر اک ہفتے چ ایل پی جی دی قیمت اچ دوسری وار 30 روپے فی کلو گرام دا بلاجواز اضافہ کر دتا۔ سرکاری قیمت 257 روپے فی کلو، جدکہ لاہور سمیت دیگر شہراں اچ 310 روپے فی کلو تے پہاڑی علاقیاں اچ 360 روپے فروخت کیتی جان لگی۔ ایہناں نے کہیا اے کہ قیمت اچ اضافے توں بعد گھریلو سلنڈر دی 3030 روپے دی بجائے 3700 روپے فروخت جاری۔ گیس مافیا دے سامنے اوگرا، ایل پی جی ڈسٹری بیوٹر تے دکاندار بے بس نیں۔ ایل پی جی دے دو وڈے جہاز پاکستان پہنچ گئے نیں، جدکہ پاکستان تے ایران دے بارڈر تے وافر ایل پی جی موجود اے۔